کوئی نہیں پڑھے صرف جلے ویکھا بھی رات پھڑکنے استاداں دی زیارت کر لینے خواجہ صاحب دے جا کے قدم بوسی کر آنے سال پورا ڈول دے ہی نہیں اور الحمدللہ میرے بڑے بھائی حضرت علامہ مولانا مفتی حضرت علامہ مولانا قاری محمد طفیل چشتی صاحب ایتھے 12 سال رہ گئے نے اینی کو عوام تھلے بھی عوام تے اتے بھی عوام وہ کوئی اینا دا کمال نہیں وہ سائیاں دا کمال ہے اگلی گل اسی ایتھے رہے 7 سال بھنگو والے رہے کوئی پڑھے نہیں صرف سائیاں دی نظر آتے اکے کار تے 10 بندے جڑے عیسائی سر مسلمان کر چھڑے آئے اے گنہگار علاقہ پورا گواہ ہے میں بڑا ٹیل لایا آنن پڑھ چٹان پڑھ لیکن ادو لے کے سن کے تے جناب کے پیش کرتا اکے کار تے 10 عیسائی جنہاں نے مسلمان نے کیتا تے چشتی رنگ بھی چھڑا چھڑے آئے وہ کمال سائیاں دا میری ڈیوٹی منیر شاہ صاحب نے اتھو پٹی نے لے گئے اور دیپال پور منچریاں دنال بٹھی علی باتی انشاءاللہ العزیز وہ تھیرے میں 8 مہینے ہو گئے نے اللہ نے انہا رنگ لایا ہے کہ آج جڑے عطا اللہ نازم انہاں نو چھڑے ہے تے چشتی دا در ہم ملیا ہے اور جڑے تھے پڑھ دینے آدھے لکھے پڑھ دینے سردار علی صاحب نال حضرت علامہ مولانا صاحب بیگے سمجھے بیٹھے سی جتھے اقبال پٹی صاحب نے درس کیتا وقف اینا دناغ لایا بھی تو سے دین کی خدمت کرو انہاں پوچھا کون ہے تے سردار علی صاحب کہہ لگن اے خود شاعر نے جڑے استاداں دے خواجہ صاحب دی شان جو خود کلمات لکھ دے بھی نے تے پڑھ دے بھی نے کوئی آنکھے بھی انہاں نو سن کے انہاں دے نال لاگے تے قوم بگڑ جاتی ہے اے تسی گواہ ہو جاؤ او جڑے انہاں نو منن والے چاچنا بولن دا ساڈے رنگاں نو والے نہیں انہاں دے بول جڑے سوکھے نے جڑے سمجھ آئے نے وہ پیش کیتے نے اکے کار آسائیاں دے 10 افراد آپ بھگوالے نال ایس گنہگار مسلمان نے کیتے نے تے چشتی رنگچ بھی لیاندے نے دیپال پور گیا اور آنا گلدار احمد چشتی صاحب تواڈے سامنے انہیں قسم خدا دی اینا پڑھے ہو میں پڑھ بھی نہیں سکتا اینا پڑھے ایک انہ دا فیض ہے سائیاں دا فیض ہے اساوی آنے وہ خدا دے بندے اسے مجھا چران دے ساں وائی کار دے ساں منے ساں قسم اللہ دی کر کے آنے یا سائیاں دے جوڑیاں جب بیٹھیا تے سائیاں کی تا توڑا مقام بنیا تے نہیں توڑا مقام اساں رسول دے نبرہ دے بنا چھتے اسامیاں نے انہاں دے نال لگو اور انہیں لگو جنہیں لگن دا حق ہے حق سچ لبنا ہے تے اتھو لبنا ہے انہیں کو الفاظاں دے نال میں استاد محترم حضرت علامہ مولانا مفتی عرب و عجم مفکر اسلام عبد علم بردار حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب آپ سندر لاہور انہاں نے استقبال ذرا محبت نال استقبال کریا جے تے جیندے آواز نہ بولیا تے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ محفل میلاد مصطفیٰ استاد محترم حضرت علامہ مولانا مفکر اسلام شیخ الحدیث امام الغیرت حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب خواجہ شفیع لجپال